تا قیامت رہے آباد مدینہ تیرا ماہو خورشید سے روشن ہے مدینہ تیرا تا قیامت رہے آباد مدینہ تیرا چلو چلیے چلو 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 چلیے شہر مدینے نو او جتھے دو جگ دا سلطان ہوے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوے لائے دیتا گنبد خضرا تے جتھے رحمتاں دے باران ہوے لائے دیتا گنبد خضرا لائے دیتا گنبد خضرا تے سہر محبت دے باران ہوے لائے دیتا گنبد خضرا تے جتھے رحمتاں دے باران ہوے چلو چلیے شہر دیولیار سلامی او دیولیار سلامی جتے نوری بن کتارا دیولیار سلامی نوری جتے بن کتارا دیولیار سلامی نوری دیولیار سلامی نوری جتے بن کتارا او طاہر پر کے نظارے دیکھو بن بہارا او طاہر پر کے نظارے دیکھو بن بہارا بن وسیلے او کدیا قدمہ وچ جبریل گدا دربانوں دے بن وسیلے اور یا رب دکھلا دے یا رب دکھلا دے وہ مدینہ مدینہ کیسی بستی ہے جہاں پر رات دن مولا تیری رحمت برستی ہے یا رب دکھلا دے وہ کیسا شہر مدینہ ہے میں نے سنا ہے کہ وہاں جا کر مر جانا بھی جینا ہے سمت والے بنن مدینے تے بن مالن مدینے دیا گلیاں قربان ونیا ان گلیاں تو جتے اردی لائیا تلیاں منظور گیا منظور گیا ایسیا کوٹھیاں تے کیا جلیاں ہے افسوسے ان کیاں تے جڑیاں بے روزیار تو بلیاں بنے وسیلے اس دیا قدماں وچ جبریل گدا دربان ہوے بنے وسیلے اس دیا قدماں وچ جبریل گدا دربان ہوے بنے وسیلے اس دیا قدماں وچ جبریل گدا دربان ہوے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگ دا سلطان ہوے لائے دیتا اور نبیاں دا سردار
اونچی آواز سے کہہ دو صلی اللہ نبی شیر قابل غور اور سناؤ نبیاں دا سردار محمد جتھے جتھا جلوہ گر او نبیاں دا سردار محمد جتھے جلوہ گر نبیاں دا سردار نبیاں دا سردار نبیاں دا سردار محمد جتھے جلوہ گر ام المومنین اما عائشہ دا گھر ام المومنین اما عائشہ دا گھر اس حجرے کی عظمت کیا پوچھتا ہے جس کو جنت بے قربان ہو دے کیوں نہ کہ بلیل و تلاش جنت دی بلیل و تلاش اجو سمجھتا ستب نو تلاش عادت نو تلاش غاث نو تلاش ولی نو تلاش حاجی نو تلاش قاری نو تلاش جناب والا حاسد نو تلاش ساری کائنات دے مومن نو تلاش جنتی تے جنت نو تلاش اما ایسے دے حجرے دی ساری کائنات دے مومن نو تلاش جنتی تے جنت لبدی پھردی ہے میری ماں دے مکان نو مومن دی اما دے مکان نو کہیں تے ساحر کہندا کہ نبیاں دا سردار محمد جتھے جلوہ گر نبیاں دا سردار محمد نبیاں دا سردار نبیاں دا سردار محمد جتھے جلوہ گر ام المومنین اما عائشہ دا گھر ام المومنین اما عائشہ دا گھر اس حجرے دی عظمت کیا پوچھتا ہے جس کو جنت بے قربان ہو گئے اس حجرے دی عظمت کیا پوچھتا ہے جس کو جنت بے قربان ہو گئے چلو چلیے شیخ المومنین دی عظمت سے جیڑا کردا ہے تکرار ان سمجھو پتر حلالی نہیں ہے جیڑا ماں تو نتبیدار ان سمجھو بلکہ پاکے آنکھو نا ان سمجھو پتر حلالی نہیں جیڑا ماں تو نتبیدار کوئی مومنین بیمار ایسا تمہارے آپ پڑھ کے دیکھ سپارے بس تاہے جڑا نہیں مندا او مومن نہیں مومن نہیں بلکہ اس تو بھی اگے ہے کوئی کش ہے ماشاءاللہ نعرہ تکبیر ذرا توجہ فرماؤ بھائی جناب مولانا عبد الرحیم صاحب اشعر عبد الرحیم صاحب اشعر نعرہ تکبیر وہ آگے جن کے انتظار تھا لیکن توجہ فرماؤ میں کہہ رہا کہ عرشا فرشا کولو ملیا عرشا فرشا کولو ملیا اس نور تو کملی والا نال جرا دے ستا جتھے میرا کملی والا کرے کہوڑے جڑا انہاں عاشقاں نو جنا بے خود نگران ہوے او کرے اور صدیق کی صداقت سے چمن میں پھول کھلتے ہیں اور انہیں کے نقش قدم سے اصول بنتے ہیں صداقت کی منزلت تو مجھ سے مت پوچھ انہیں کے در دولت پہ دلہا رسول بنتے ہیں پوچھیا ہے آنا لا جا تو تیرے شہر تو وقت دی جتھے مدنی یار سمائے جو سب کر دن
تے اوتے نہیں حلال دے جائے بس طاہر دوزخ وچ سڑسن نہیں جنت ملنی جائے اگے چلو بھائی خط نہیں ہے اور ساڈا عقیدہ علماء جو بند عقیدہ کہ جڑا مسلمان جڑا امتی جڑا محمد دا غلام اتنے درود پاک پڑھدا ہے ملائکہ روضے تے پہنچا دیندے اب سچے ملائکہ روضے تے کہہ دو نا پہنچا دیندے جڑا عاشق رسول دربار مقدس تے جا کے خود پڑھدا ہے میرا پیغمبر سودا بھی تے جواب بھی دیندا ہے سبحان اللہ اے عقیدہ میرے نہیں تمام اکابری علماء جو بندہ عقیدہ یہ عقیدہ علامہ جناب نانوتوی رحمۃ اللہ علیہ دا یہ عقیدہ شیخ الہند رحمۃ اللہ علیہ دا یہ عقیدہ احمد علی لاہوری رحمۃ اللہ علیہ دا یہ عقیدہ حسین احمد مدنی رحمۃ اللہ علیہ دا یہ عقیدہ انور شاہ کشمیری رحمۃ اللہ علیہ دا یہ عقیدہ مفتی محمود صاحب دا یہ عقیدہ ہزاروی محمد صاحب دا یہ عقیدہ علامہ دوست محمد قریشی دا یہ عقیدہ علامہ توسوی دا یہ عقیدہ میرے قاضی مظہر صاحب دا یہ عقیدہ علامہ اشرف صاحب دا پھر میں کیوں نہ کہا کہ خوش ہوں میں محبوب سے لڑتا دینا جاتے جاوے خود تجھے محبوب سے لڑتا خوش ہوں میں محبوب سے لڑتا جاتے جاوے خوش ہوں میں محبوب سے لڑتا دینا جاتے جاوے سائنی پاک سماجہ ملک سائنو مول نہ بھاوے سائنی پاک سماجہ ملک سائنو مول نہ بھاوے نہیں ملے دا جبان بچے پتھری نو جن دل سے نہ ایمان ہوے انہیں جنہاں دا عقیدہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام روز در موجود نے اور درود پاک سن دن تے پھر جواب دن ہاتھ کھڑے کرو اچھے اچھے ماشاء لیبل اتار دو بندیت دا جس نے دیوبندیت کا لیبل لا کے مسئلہ گھڑیا کہ نبی روزے کوئی موجود نہیں آپ کو دیوبندی نہیں آپ کو دیوبندی انہیں دیوبند کوئی تعلق نہیں اور دیوبندی نہیں ہے بلکہ کوئی بڑی بڑا ہے کوئی اور بڑا ہے اس وقت میں کہنا کہ خود شدہ محبوب سے لاتا دینا جاتے جاوے خود شدہ محبوب سے لاتا خود شدہ لاتا ہو خود شدہ محبوب سے لاتا دینا جاتے جاوے سائنی پاک سماجہ ملک سائنو مول نہ بھاوے نہیں ملے دا جباب چتوڑی نو جب دل چنا ایمان ہوے نہیں ملے دا جواب چتوڑی نو جب دل چنا ایمان ہوے چلو چلیے شہر مدینے نو جتھے دو جگدات نتان ہوے لائے دے دا گوبد خضرات جتھے رحم سندے باران ہوے لائے دے دا گوبد اور تجھ بنو تیسرا رخ رب کائنات دا پاک قرآن سے سورت حجرات لا ترفعوا اگے رب کائنات نے فرمایا کہ جتھے میرا پیغمبر موجود ہوئے کل بیٹھ کے اسی آواز لوگ شیر کہنا کہ رب فرمایا اے رب فرمایا کول نبی دے اچھی اچھی کوئی نہ بولے رب فرمایا کول نبی دے اچھی کوئی نہ بولے رب فرمایا کول نبی دے رب فرمایا کول نبی رب فرمایا کول نبی دے اچھی کوئی نہ بولے مکے حاضر ناظر دے سب جھڑے جھگڑے رولے مکے حاضر ناظر دے مکے حاضر ناظر دے سب جھڑے جھگڑے رولے ہوے کول نبی کھڑا ساڈے بارے گستاخ نہ فرمان ہوے کول نبی کھڑا ساڈے مارے گستاخ نہ فرمان ہوے کول نبی کھڑا ساڈے مارے گستاخ نہ فرمان سارے لے کے کہہ دو نا ہوے کول نبی کھڑا ساڈے مارے گستاخ نہ فرمان ہوے کول نبی اور پنجورو ایک پاسے ہے آمن دلال یہ دوسرے پاسے گسیٹی دا پتر
ایک پاسے ہے آمنا دلال دوسرے پاسے، ایک پاسے ہے سچن بھی دوسرے پاسے، ایک پاسے ہے مکے والا دوسرے پاسے قادیان والا، ایک پاسے ہے مدینے والا دوسرے پاسے ربوے والا۔ ہوں میں دسنا یہ چاہوں کہ جتنے میرے پیغمبر نے ڈیرا جمایا رب دی رحمت وسطی نے جتنے وہ نہیں وسطا اسے خدا دا کہہ وسطا ہے اس وقت کہہ رہا کہ وسطا جس میں بو محمد رحمت پا خدا دی وسطا جس میں بو محمد وسطا جس میں بو محمد رحمت پا خدا دی مرزے جس کا ڈیرا لایا تو سردی بادی کانے جس کا ڈیرا لایا کانے جس کا ڈیرا لایا تو سردی بادی پئی اجے تئی لعنت وسدی باوے رب وتے باوے قادیان ہوے او پئی وسدا جس محبوب محمد 70,000 ملائکہ بتایا ملائکہ کے ذریعے سلام پڑھتے ہیں اس طرح کے خدا دی لعنت وسدی ہے ٹھیک ہے نا اس وقت کہہ رہا کہ وسدا جس محبوب محمد رحمت با خدا دی محمد وسدا جس محبوب وسدا جس محبوب محمد رحمت با خدا دی مرزے جس کا ڈیرا لایا تو لفظی وادی مرزے جس کا ڈیرا لایا تو لفظی وادی پئی اجے تئی لعنت وسدی باوے رب تے باوے قادیان ہوے او پئی اجے تئی لعنت وسدی باوے رب تے باوے قادیان ہوے او چلو چلیے چلیے شہر مدینے نو جتھے دو جگہ دا سلطان ہوے لائے دے دا آخری سے فرق نہیں گئے تور تو ود کے دسن مینو تور تو ود کے دسن مینو سائیں دے شہر دیاں گلیاں تور تو ود کے دسن مینو سائیں دے شہر دیاں گلیاں تور تو ود کے دسن مینو تور تو ود کے دسن مینو تور کے دسن مینو سائیں دے شہر دیاں گلیاں اس مٹی نو چما جتھے لائیا تلیاں اس مٹی نو چما جتھے لائیا تلیاں دل سکتی یار دی لگی وچ سدی طاہر دی بن مہمان ہوے او دل سکتی او دل سکتی یار